السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ امید ہے تساں بالکل ٹھیک ہو سو۔ دوستو اج میں ویندا پیاں کالج تے تھاکو میں اپنے کالج دا سفر دکھے سا تے اے وی دکھے سا کہ کیشے تے ویندا میں کیڑی ٹرانسپورٹ یوز کرے نا گھر تو نکل دے ہوئے اور اپنی کچھ مقام تو ون کے کچھ بڑی ٹرانسپورٹ تبدیل کرے نا۔ تے دوستو تو تھاکو اگر میری ویڈیو اچھی لگسی تے کو لائک کرے سو، سبسکرائب بھی کر دے سو تے اپنے دوستاں نال شیئر بھی کرے سو۔ دوستو تھاکو میں اپنی بائک دکھے نا، میری بائک ماشاءاللہ بہت خوبصورت ہے، امید ہے تھاکو بہت پسند آسی۔ دوستو میری بائک تو کھلائے نہیں کیونکہ تھاکو میں بائک دکھے نا پیاں، تے آؤ تھاکو بائک دکھے نا۔ دوستو تھاکو میری بائک دسی کھڑی ہو سی تے ماشاءاللہ بہت خوبصورت بائک ہے، میری بائک دسی کھڑی ہو سی ماشاءاللہ بہت سونی بائک ہے۔ اے دے دے پیوے کیا بات ہے، بائک دی تے اے دے دے پیوے ماشاء اللہ کیڑی سونی بائک ہے، یہ دیکھو کیا بات ہے کیا بات ہے۔ یہ دیکھو نہ یہ چین کور ہے، یہ دیکھو کشے کو نہیں۔ یہ ٹھیک ہے بھائی، میں سفر شروع کرے نا اتھا پہنچ کے تھا کو میں مزید بھی اپنا سفر دکھے سا انشاءاللہ۔ دوستو میں اپنے اسٹاپ سے پہنچ گیا تے پورا موٹرسائیکل نظر آنا پیا، یہ کھلائے نہیں بھائی، غریب بندے واسطے 1-5 ہوندا ہے۔ تے او میرے کوئی دوست کھڑے جے گل کرنی تے آو تھا کون۔ السلام علیکم نالو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بڑھیا ٹھیک ہے۔ تے کتھا ویندے پے تسا؟ کال ہے۔ اچھا کال ہے، کیش کیش یالا جی کیوں یار؟ نہیں یار مزہ آندا کالج نہیں ویندا پیا انشاءاللہ۔ تے دوستوں دے دے میرے دوست کافی پرجوش کھڑے، انہوں کو مزہ آدھے کالج رہے ان شاء اللہ، وہ کھلتے کھڑے انہوں میں آخر بھی مزہ آدھے۔ ان شاء اللہ سب میں اپنے اندر بس کے مناظر بھی دکھے سا تے اگو کالج کے مناظر بھی دکھے سا۔ دوستوں یہ دے دے پے میری وین آنی پی تے اس وین تے میں ہوں چڑھ کے کالج پہنچ سا، آ گئی تقریباً قریب آ گئی لگتے پہنتے خوش ہوتے ہیں دیکھ سکتے ہوئے، ایسا کالج پہنچ گئے کہ کچھ میرے بھرا جڑے ہیں لانے پے تے اے تقریبا سارے کالج دی کور بس بھی آ گئی تے دے دو تے انہاں تو بھی سٹوڈنٹ لانے پے۔ ٹھیک ہے دوستو، اگلی ویڈیو وچ ملسوں انشاءاللہ۔ دوستو امید ہے تھاکو میری اج والی ویڈیو پسند آئی ہو سی۔ دوستو میرا مقصد صرف آپ تھاکو اپنا گاؤں تو شہر تک ونیا کا سفر دکھاؤنا آئی، یہ سفر ہی نہیں کہ بس اے تھاکو دکھاؤنا آئی کہ دیہات کے جڑے ہوں اسٹوڈنٹس یا پڑھنے والے بچے گھروں نکلتے ہیں تو کالج کیں پہنچتے ہیں، تو اج تھاکو میں اپنا سفر دکھایا ان شاء اللہ۔ واپسی کی ویڈیو میں بعد بھی بڑھ سکتے ان شاء اللہ، اگلی ویڈیو ملسکی۔